بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا كُلُّ ذَلِكَ كَانَ سَيِّئُهُ عِندَ رَبِّكَ مَكْرُوهًا سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جنہ آیات مقدسہ نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے۔ یہ مقام عالی شان اللہ مالک اللہ ذوالجلال والاکرام دی مقدس ترین کتاب دا 15واں پارہ، سورت دا نام بنی اسرائیل، سورت دا اور سپارے دا چوتھا رکوع۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ تیرے نازل فرمایا۔ حضرات، عید الاضحیٰ دی آمد چند ایام باقی نے، اور اس دن لکھاں کروڑا فرزندان توحید جد الانبیاء
حضرت ابراہیم خلیل الرحمان علیہ الصلوۃ والسلام کی سنت تے عمل کرتے ہوئے اپنے جانوراں دے گلے تے چھری چلا کے ذبح کر کے یہ سمجھتے ہیں کہ اسی اپنے رب کی رضا حاصل کر لئیے. لیکن سال ہا سال گزر چکے ہیں. اسی اپنے جانوراں دے گلیاں تے چھریاں چلا رہے ہیں. گائے، اونٹ، بکرا، چھترا، دمبا انہاں دی قربانی کر رہے ہیں. لیکن جڑا اصل قربانی دا فلسفہ ہے نا، ہر بندہ تیاری کر رہے ہے. جڑے صاحب استطاعت نے تیاریاں کر چکے ہیں. کہ اسی اینے دنوں دے بعد اسی اپنے جانور دے گلے تے چھری چلا دے مانگے. پروانے قرآن دیو ایک تے قربانی کرنی ہے بدھ والے دن عید دی نماز پڑھ کے. جیڑا بندہ یہ چاہتا ہے نا کہ میری قربانی رب دی عدالت دے اندر قبول ہو جائے، رب العالمین مینو او دا اجر و ثواب عطا کر دے، اس تو پہلے مینو تانوں ایک قربانی کرنی ضروری ہے. اس قربانی تو پہلے بھی ایک قربانی کرنی ہے. اگر اسی قربانی تو پہلے والی قربانی نہ کر سکے تے جیڑی عید دی نماز پڑھ کے اسی قربانی کرنی ہے او دا اللہ دی عدالت دے اندر ایک رائی دے ذرے دے برابر بھی فائدہ نہیں ہوئے گا. اس طرح سمجھ لو. میں دو طریقے دے نال بات نو سمجھانا چاہنا. نمبر ایک، قربانی تو پہلے قربانی کرنا. جنہاں نے قربانیاں کرنیاں نے انہوں نے قربانی تو پہلے ایک قربانی کرنی پائے گی، یا اس تو آسان طریقے دے اندر اس کائنات دے اندر جیڑا سب تو پہلا گناہ ہویا ہے نا، کسے نو پتہ ہے اس کائنات دے اندر سب تو پہلا گناہ کیڑا ہویا ہے؟ میرا اج دا موضوع انہاں دو چیزاں دے وچوں جڑا مرضی سمجھ لو، بات ایک ہی ہوئے گی. کائنات دے اندر سب تو پہلا گناہ کیڑا ہے؟
یا قربانی کرن تو پہلے ایک قربانی کرنی پائے گی. الفاظ دو نے، معانی و مفاہیم مطلب ایک کے. حضرات قربانی کرن تو پہلے جیڑی اسی قربانی کرنی ہے نا، جانور او دے گلے تے چھری چلانے ہاں، انہوں اللہ دے رستے دے اندر قربان کر دینے ہیں. اس جانور دے گلے تے چھری چلان تو پہلے مینو تانوں اپنی انا دے گلے تے چھری چلانی پائے گی. جانور دا گلا کٹن تو پہلے اپنی انا دا گلا کٹنا پائے گا. انا کنوں آندے نے؟ انا عربی دا لفظ ہے، آنا. لوگ یہ پنجابی بنا کے انا کہہ دیں. یہ مطلب ہے میں. کی مطلب ہے؟ میں. قربانی کرن تو پہلے اپنی میں دا گلا کٹنا پائے گا. میں نو دوسرے الفاظ دے اندر تکبر آکھیا جاندا ہے. اور توجہ میرے وال رکھے آجے. اور یہ بات شاید کہ پہلے تواڈے کسے دے ذہن دے اندر نہ ہوئے. اس کائنات دے اندر جڑا سب تو پہلا گناہ ہویا ہے وہ میں والا ہویا ہے. پہلا گناہ کیڑا ہویا ہے؟ بولو. میں والا. پہلا گناہ جے کائنات دے اندر جڑا سرزد ہویا ہے وہ میں والا ہویا ہے. اور اس میں نے نا پورے معاشرے نو اپنی لپیٹ دے اندر لے لیا. اور انا دی اگ دے اندر، میں والی اگ دے اندر سارے دا سارا معاشرہ جڑا ہے سڑ گیا. جنوں بھی پوچھو گے نا، لفظ چھوٹے جائیں میں، لیکن یہ وزن دا کسی نو پتا نہیں. اس میں والے لفظ دے وزن دا اج تک کوئی احاطہ نہیں کر سکیا. ہر ایک بولدا ہے میں اے کرنا، میں اے کرنا، میں اے کر دیاں گا، میں او کر دیاں گا، میں اتوں تک پہنچا دیاں گا، میں اس تو اگے پہنچا دیاں گا، میں اس تو اگے پہنچا دیاں گا. تے اینڈ ہوندا دنیا تو ہی اٹھ جاندا ہے. جی اجے بھی سمجھ نہیں نا آئی میں دی، تے کسائیاں کو پوچھ لو. روز بکرے چھترے جانور ذبح کرتے نے، گوشت ویچتے نے. بکری میں کرتی ہے، کسائی گلا کٹ کے رکھ دینا. کیوں جی ٹھیک ہے نا؟ ایویں ہی ہے نا. انسان تیرے اندر بھی وہ میں موجود ہے. اگر کوئی خطیب ہے وہ اندر بھی موجود ہے. اگر ایمان ہے تو وہ اندر بھی موجود ہے. خطیب آندا ہے میرے تو بڑا خطیب ہی کوئی نہیں، میرے تو بڑا خطیب، میرے تو علم والا زیادہ خطیب ہی کوئی نہیں، میرے تو زیادہ مجمع کٹھا کرنے والا خطیب ہی کوئی نہیں، میرے تو زیادہ سریلی آواز والا خطیب ہی کوئی نہیں. انہاں دے اندر ہی یہ بیماری اینی آ گئی ہے تو باقی کتوں بچے ہون گے؟ ایمان دے اندر میں والی بیماری. میرے تے میرے مقتدی بڑے خوش نے. خطیب آندا ہے میرے سنن والے میرے تے بڑے خوش نے، میرے چاہن والے بڑے خوش نے.
میرے نال محبت کرنے والے بڑے نے اور تیرے نال فرش والے پیار کرن عرش والا نہ کرے، تیرے فرش والے تینوں کدی جنت دے اندر نہیں لے جا سکن گے۔ دنیا دے اندر جیڑا بھی ہے اس بات نو سمجھ لے کہ جدے اندر میں آ گئی او دا گلا کٹیا گیا اور جہنم دا بالن بن جائے گا۔ خطیباں دے اندر میں، امام دے اندر میں، مینو نمازیاں نے یہ آخیا میں اے کر دیاں گا، مینو میرے مقتدیاں نے یہ آخیا میں اے کر دیاں گا، جماعت آندیاں نے خطیب یہ آندا اسی اے کر دیاں گے، لوگ آندے نے لوگ مینو اے آندے نے اسی اے کر دیاں گے۔ سب تو بڑی بات ہے کوئی بھی کچھ کر سکتا، ہاں ایک ضرور ہوئے گا، یہ حدیث میں آخر دے اندر بیان کراں گا کہ کی ہوئے گا وہ دے نال۔ حضرات ہر سال یہ قربانی اسی کرنے ہاں، اللہ توفیق عطا کر دے گے، اچھی آمین کہہ دے۔ اللہ قربانی کرن دی توفیق عطا فرما دے گے۔ اصل دے اندر نا میرے آقا فرماندے نے جیڑے بندے کو استطاعت طاقت ہے تے او قربانی نہیں کرتا، آقا فرماندے نے ساڑی عید گاہ دے قریب بھی نہ آئے۔ نماز پڑھنی تے دور دی بات ہے نا، آقا فرماندے نے ساڑی عید گاہ دے قریب بھی نہ آئے۔ اور آؤ ذرا اس میں دے متعلق سن لو، انا دے متعلق بات نوٹ کر لو، اور جیڑا اس کائنات دے اندر سب تو پہلا گناہ ہویا ہے او دے متعلق سن لو، اے میں کنو پھبدا ہے تے کنو نہیں پھبدا۔ آؤ ذرا قرآن دے الفاظ تے غور کر لو۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اس بات کا اعلان کر دیتا ہے، آواز دیے اللہ فرماندے نے وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا۔ ترجمہ کی ہے، ترجمہ نوٹ کر لے۔ اللہ ذوالجلال فرماتے نے دنیا کے اندر زندگی بسر کرنے والے وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، ایس زمین تے چلنا تے آکڑ کے چلنا، آکڑ کے نہیں چلنا۔ آکڑ کا دیا کادی آکڑ نہیں پھرنا اور کیڑی میں نہیں پھرنا، زمین تے چل دیا۔ اللہ فرماندے نے وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، اور انسان ایسے زمین تے آکڑ کے نہ چل، کی کر سکنا ہے؟ إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ، اور انسان اینا آکڑ کے چلنا ہے، اینا تکبر نال چلنا ہے، اینی میں دے نال تو چلنا ہے پیا تے گل سن لے إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ، اور تو جنہ آکڑ کے چلنا ہے زمین دے سینے نو چیر نہیں سکدا۔ جنہ میں لے کے چلنا ہے نا، إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ، تو زمین تے سینے نو چیر نہیں سکدا۔ اور کئی پتہ کی آندے نے میں زمین تے اٹی مارا زمین ہل جائے، اور ظالمہ تینو شرم نہ آئی گل کرتے ہیں۔ اللہ فرماندے نے إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ، اور بندے تو زمین دے سینے نو چیر نہیں سکدا، وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا، زمین دے سینے نو چیر
گھیر نہیں سکتا. آسماناں دیاں بلندیاں، آسماناں دیاں مضبوطیاں، آسماناں دیاں مضبوطیاں نو تو پار نہیں کر سکتا. آسمان دیاں مضبوطیاں نو نہیں پہنچ سکتا. پہاڑ دیاں مضبوطیاں نو نہیں پہنچ سکتا. جنہ طاقتور ہے جنی میں والا ہے، میں رب نے جن مضبوط پہاڑ بنائے نے انہوں دی مضبوطی تک نہیں پہنچ سکتا. اے تیری انا، تیری میں جدوں تے فخر کرتا پھرنا تے آ ذرا اس تو اگلی بات. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، اور دنیا دے لوگوں اللہ ذوالجلال فرماتے ہیں کہ اے تکبر جڑا ہے اے میں رب دی چادر ہے. انا میں تکبر اے رب دی، بولو رب دی چادر ہے. اور تیرا شریک تیرے سامنے آ جائے برداشت نہیں کرتا. مرد شادی شدہ گھر دے اندر آیا ہے، بیوی بیٹھی ہے، کوئی غیر محرم چار پائی تے بیٹھا ہے، تو او برداشت نہیں کرتا تے جڑا رب دی چادر نو ہاتھ پائے رب برداشت کرے گا؟ رب بھی اس بندے کو برداشت نہیں کرتا. تے آقا فرماندے نے، اللہ ذوالجلال فرماندے نے الکبر ردائی، اور لوگوں تکبر میں رب دی چادر ہے. اور اے تے میرے آقا دا فرمان ہے نا. آؤ ذرا قرآن دے زبانی سن لو تکبر کی نشانی ہے. اللہ فرماندے نے سورہ الجاسیہ دے اندر وَلَوْ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ. اللہ ذوالجلال فرماتے ہیں وَلَوْ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ. اللہ ذوالجلال فرماتے ہیں وَلَوْ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، آسمانوں دے اندر اور زمین دے اندر بڑائی ہے تے کلے رب دی ہے. آسمانوں دے اندر تے زمین دے اندر اگر انائے میں باقی ہے تے کلے سوال خدا دی. رب دے علاوہ جیڑا زمین دے اندر میں دا دعویٰ کرے گا، کعبہ دے رب دی قسم ہے اللہ انہوں جہنم دا بالن بنا دیں دے. اے میں نہیں پھرنا، میں اے کر دیاں گا، میں اے کر دینا، میں وہ کر دینا. اور اے میں کنوں آندے نے؟ آؤ ذرا حدیث دی زبانی سن لو. صحیح مسلم دی روایت ہے، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے میں دی بدترین قسم جیڑی ہے، انا دی بدترین قسم جیڑی ہے کہ بندہ اپنی گل نو حرف آخر سمجھ لے. میں دی سب تو پیڑی قسم ہے. میں جو کہہ دیتا ہے بس یہی، اس تو اگے کسی دی گل ہو سکتی اے سب تو پیڑی قسم میں دی. تو میرے آقا نے دی وضاحت فرما دیتی. آقا فرماتے نے ان اللہ جمیل یحب الجمال الکبر بطر الحق وغمط الناس. ترجمہ حدیث پاک کا نوٹ کر لو. میرے آقا جناب محمد الرسول اللہ
پیار محبت نال پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم. میرے آقا فرماندے نے اور دنیا دے لوگو ان اللہ جمیل، اللہ خوبصورت یحب الجمال، اللہ خوبصورتی نو پسند کرتے ہیں. الکبر بطر الحق، تکبر ایوے میں ایوے انا ایوے کہ بندہ جڑا حق گل نو ٹھکرا دے رے، حق دی گل نو نہ منے، اے وی تکبر. جڑی بات حق دی ہے اونوں نہ مننا او وی، اور بولو او وی تکبر. اور اج اللہ دے فضل و رحمت دے نال بڑیاں بڑیاں صفائیاں ہون گیاں. جیڑا حق نو نہیں مندا ٹھکرا دیندا ہے او بندہ کی کردا ہے؟ بولو تکبر کردا ہے، اپنی آکڑ وکھاندا ہے، میں دا اعلان کردا ہے. تے آقا فرماندے نے الکبر بطر الحق، تکبر اے کہ بندہ حق نو ٹھکرا دیندا ہے، حق نو نہیں مندا. وَقَمَتُ النَّاسِ، تے اے وی تکبر ہے کہ دوجے لوکاں نو اپنے نالوں حقیر سمجھدا ہے. دوجے نو حقیر سمجھنا اے وی تکبر. اسی اپنے معاشرے کے اندر نظر ماریے، اگر کسی نو دسیا جائے کل کرنا نبی تو ثابت، اب بولو ثابت میرے مصطفیٰ نے کیتے نہیں. ہوں جڑا ٹکرا دینا ہے وہ کی کرتا ہے؟ ساتا دسواں چالیا عرس میلے نہ قرآن دے اندر، نہ حدیث دے اندر، نہ سارے انبیاء دی سیرت دے اندر. تے جڑا کرتا ہے وہ حق نو مندا ہے کہ حق نو ٹھکراندا ہے؟ بولو حق نو ٹھکراندا ہے نا. میں نہیں مندا، میں دے اندر تکبر دے اندر آ جاندا ہے. تے جڑا تکبر کردا ہے رب دی چادر نو ہاتھ پاندا ہے. جڑا رب دی چادر نو ہاتھ پاندا وہ جہنم دا بالن بن جائے گا. پہلا طریقہ عوام دے اندر تکبر کرنا، اور ہن تے بڑے بڑے منتے نے پہ اے جڑیاں بدعات نے نا. میں پیار تے محبت کی دعوت دینا، جاؤ علماء دے کرو سوال کرو. حضرت جی اے جڑے کل ساتا دسواں چالیا عرس میلے سالانہ برسی اینو عربی وچ کی آندے نے، حدیث وچ اینو کی آندے نے؟ سوال کرنا تے حق بندا ہے نا. علماء دے کولو سوال کرو کہ ساڈے کولو کھاندے ہو، ساڈا پیسہ ضائع کرواندے ہو. اور پھر لوگ بھی وہ نے جڑے اپنی زندگی دے اندر اپنے ماں باپ نو پانی دے کے گلاس دینا گوارا نہیں سی کرتے. ہن کلاں تے ساتے تے چالیے تے اے سالانہ برسی دے قسم قسم دے کھانے رکھے نے. ظالما تینوں شرم نہ آئی؟ زندہ باپ نو دھکے دینا سیں دنیا تو جان دے بعد ہن کھانے بن سمنے کھوانا. دس تیرے کیڑے کام آئے گا؟ اور دوسری بیماری یہ سوال کرے آج علماء دے کولوں کہ حدیث دے اندر انہوں کی آکھیا جاندہ ہے، کی نام دیتا جاندہ ہے؟ حدیث جو ثابت کر کے وکھاؤ تے صحیح، قرآن جو ثابت کر کے کتے وکھاؤ تے صحیح. اور دوسرا آقا فرماندے نے وقامت الناس، اپنے نال دوجے لوگوں کو حقیر سمجھنا. میں جٹ، میں کمبو، میں ارائی، میں چیما، میں چٹھا، میں فلاں اپنے نو چنگا سمجھتا ہے، دوجیاں نو حقیر سمجھتا ہے. اور میرے آقا فرماندے نے غامت الناس، جیڑا بندہ اپنے نالو دوجے بندے نو حقیر سمجھتا ہے وہ جہنم دے اندر جائے گا. اسی مسلمان ہاں،
اسلام دا ٹھیکہ لیا ہے، لیکن عمل اسلام تے کرنا امن والی کوئی بات نہیں۔ اور آؤ اس تو اگلی بات، اے قبیلے دی انا میں تکبر، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے زمانے دے اندر ایک معاملہ آیا، کیس آیا، اور اسلام دے اندر نا سب تو پہلا لیان والا مسئلہ جڑا ہے، لعنت والا مسئلہ جڑا ہے، ہلال بن امیہ کا ہویا۔ ایک دن ایسا آیا، ہلال بن امیہ اپنے گھر دے اندر آیا، اور کئی لوگوں نا اپنی برادری قبیلے دی انا نے اتوں تک پہنچا دیتا ہے، جھوٹ بولی جاندے نے، اے جی میرا قبیلہ میری برادری صحیح ہے، باقی سارے غلط نے، اور انتہا تک پہنچ جاندے نے۔ تے جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام دے کول کیس آیا قبیلے برادری دا، ہلال بن امیہ آیا اپنے گھر دے اندر، تے شریک بن سمحہ نوں ویندا ہے اپنے گھر وچ، تے اے ہلال بن امیہ دی بیوی شریک بن سمحہ دے نال برائی کرتی ہے بھئی، ہلال بن امیہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے کول آیا، تے آ کے میرے آقا علیہ السلام نو خبر دیندا ہے، آندا سونیا میں اپنی بیوی نو ویکھیا ہے او فلاں بندے دے نال برائی دا ارتکاب کر رہی سی، تے میرے آقا نے پتہ جے کی فرمایا ہے، آقا فرماندے نے اربعۃ شہداء والا وحد فی ظہرک، اے ہلال جا کے 4 گواہ لے کے آ، یا 4 گواہ پیش کر، یا تیرے اتنے حد جاری کر دیتی جائے گی۔ 4 گواہ لیا، ہلال بن امیہ کہنے لگا اللہ دے نبی جی میں سچا ہاں، سونیا میری غیرت کیویں گوارا کرتی ہے کہ میری بیوی برائی کرے پئی، تے میں 4 بندے لے کے جاواں انہاں نوں گواہ بناواں، تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر انج کر تیرے تے حد جاری کر دیتی جائے گی۔ ہلال بن امیہ کہنے لگا اللہ دے نبی جی میرے اتنے حد جاری کرن دی جلدی نہ کرے، اجے میرا یقین ہے، میرا ایمان ہے کہ اللہ ذوالجلال اے متعلق تانوں کوئی پیغام دے دیں گے، تے جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نو آندا ہے سونیا اللہ مینوں کوڑیاں دے کولوں بچا لین گے، پروانے قرآن دے ایک پاسے میرے مصطفیٰ بیٹھے نے صلی اللہ علیہ وسلم، دوسرے پاسے ہلال بن امیہ بیٹھا، گل بات ہو رہی ہے، اللہ ذوالجلال نے اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل کر دیتا ہے والذین یرمون ازواجہم ولم یکن لہم شہداء، اللہ نے قرآن نازل کر دیتا ہے، ہن لیان والا مسئلہ آ گیا ہے۔ آقا فرماندے نے اے ہلال 4 واری رب دی قسم اٹھا کہ میں اللہ دی قسم اٹھا کے کہنا میں سچا ہاں، 5ویں قسم اٹھا میں رب دی قسم اٹھا کے کہنا وا کہ اگر میں جھوٹا ہاں تے میرے تے رب دا عذاب آ جائے۔ ہلال نے قسم چک لئیاں تے ہلال دی بیوی نو میرے
آقا نے بلایا. آقا فرماتے ہیں 4 قسم اٹھا. اس بی بی نے جلدی نال 4 قسم چک لیا تے 5ویں قسم اٹھان لگی. تے آقا فرماتے نے صبر کر ٹھہر جا, پہلے سوچ لے وگرنہ رب دا عذاب آ جائے گا. رب دا عذاب آئے گا تواڈے دونوں دے وچوں ایک تباہ و برباد ہو جائے گا. تے میرے آقا فرماتے نے سوچ سمجھ کے قسم اٹھائی تے اے بی بی اپنے قبیلے دی اپنی برادری دی انا سامنے آ جاندی ہے. آندی ہے سونیا میں اپنے قبیلے دی عزت نو خاک دے اندر نہیں ملاواں گی, میں اپنے قبیلے نو ذلیل و رسوا نہیں کراں گی. اے بی بی ہے تے جھوٹی ہے پر اللہ ذل جلال دی قسم ہے قبیلے دی میں دی خاطر, قبیلے دی انا دی خاطر, قبیلے دی عزت دی خاطر 5ویں قسم چک لیندی ہے. ہاں جی مینوں رب دی قسم جے میں جھوٹی ہاں میرے تے عذاب آئے. جے ہلال میرے تے الزام لگا رہا ہلال تے رب دی لعنت ہوئے تے رب دا عذاب آئے. جنگل دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے ہلال دی بیوی کہن لگی لا افزع قومی سائر الیوم, اج دے دن میں اپنے قبیلے نو ذلیل نہیں کراں گی. اج جڑے قبیلے برادری واسطے قسماں چکتے ہیں میں دا اعلان کرتے ہیں تے میرے آقا نے پتہ ہے کی فرمایا. آقا فرماتے ہیں انظروها فإن جاءت به أبيض ثابتا قاضي العينين فهو لهلال بن أمية وإن جاءت به آدم جاءتا ربا همش الساقين فهو لشريك بن السهماء. آقا فرماتے ہیں اے میرے صحابہ خیال کرے جے اگر بچہ پیدا ہوئے, اگر بچہ سفید ہوئے, سفید رنگ والا ہوئے, او دے بال لٹکتے ہون تے خوبصورت اکھاں والا ہوئے, او بچہ ہلال بن امیہ دا ہوئے گا. اگر وہ بچہ گندمی رنگ دا ہوئے, پچیجا تے پنجے جے او دے بال ہون, درمیانہ جا قد ہوئے تے او دیاں پنڈلیاں او جیڑیاں نے سکیاں ہون تے پھر سمجھ لیا جے سلیح بن سہمہ دا بچہ ہے. اللہ ذل جلال دی قسم ہے بچہ پیدا ہویا, میرے آقا نے نشانیاں دسیاں, پنڈلیاں سکیاں, وال کلجے. تے میرے آقا فرماندے نے ہن رب نے لیان والا حکم نازل کر دیتا ہے. اگر لیان والا حکم نازل نہ ہوندا تے محمد اس بی بی دے حد رجم جاری کر دیندا. لیکن میں ہن کچھ کر سکدا؟ اور لوگو جتھے رب دا حکم آ جائے میرے مصطفیٰ بھی اوتھے اپنی مرضی کر سکدے نہیں کر سکدے, تے اج میں تے تو کیویں مرضی اپنی کر سکنے؟ مینوں تینوں کیڑا اختیار ملیا میں والا؟ میں دسنا چاہنا کہ کئی قبیلے برادری دی آگ دے اندر میں کرتے پھرتے ہیں. دعا کرو اللہ اس بیماری دے کولو بچا لے. جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ ذل جلال دے پیغمبر نے اعلان فرمایا ہے, اللہ نے قرآن نازل کر دیتا ہے. اللہ فرماتے ہیں وَلَا تُسَعِّرْ خَدَّكَ لِلنَّاسِ وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ كُلَّ مُخْتَالٍ فَخُورٍ وَلَا تُسَعِّرْ خَدَّكَ لِلنَّاسِ. اور لوگوں کو حقیر سمجھتے ہیں, اپنے آپ کو بڑا سمجھن والے وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا, زمین تے آکڑ کے نہ چل. إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ كُلَّ مُخْتَالٍ فَخُورٍ.
جڑا زمین تے آکڑ کے چلدا ہے اللہ آکڑ کے چلن والے بندے نو پسند ہی نہیں کرتے، تے جیڑی رب دی پسند ہی نہیں رب نو جنت دے دے گا؟ بولو، اور جیڑا رب نو نہیں پسند رب جنت کیویں دے گا؟ تینوں جڑا بندہ پسند نہ ہوئے تو اپنے گھر دا دروازہ نہیں گزرن دیندا، تے جڑا رب نو پسند نہیں جنت دے دروازہ گزرن دے گا؟ حضرات اس میں نو ذبح کرو، اور میرے آقا نے اس واسطے فرمایا، آقا فرماتے ہیں بینما رجل یتبختر یمشی فی بردیہ قد اعجبته النفس فخسف اللہ به الارض فهو یتجلجل فیہا الی یوم القیامہ۔ اللہ ذوالجلال دی قسم حدیث دے الفاظ تے غور کرے اجے، حدیث پاک دے ترجمے تے غور کرے اجے، اور جڑا بندہ میں کردا ہے، جڑا بندہ انا کردا ہے، تکبر کردا ہے تے بندہ اکڑ رکھدا ہے، میرے آقا علیہ السلام نے ایک ایسے بندے دا تذکرہ فرمایا ہے۔ آقا فرماتے ہیں بینما رجل یتبختر یمشی فی بردیہ قد اعجبته النفس، ایک بندہ اپنی تو چادر پائیے تے زمین تے آکڑ کے چلدا پیا تے خود پسندی دے اندر قد اعجبته النفس، اپنے آپ خود پسندی دے اندر اینا محب کرنے آئے تے سوچنا پتا کی ہے خود پسندی کی ہے، میں جو کپڑے پائے نے انہاں کپڑیاں دے نال دے کپڑے کسے دے کول کوئی نہیں، میں جھوٹی پائی ہے سارے جہان تو قیمتی دے خوبصورت پائی ہے، اے جے خود پسندی تے آقا فرماندے نے فخسف اللہ بالارض فهو یتجلجل فیہا الی یوم القیامہ۔ اس بندے نو اودی خود پسندی دی حالت دے اندر، اودی میں دی حالت دے اندر، اودی آکڑ دی حالت دے اندر اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں، آقا فرماتے ہیں فخسف اللہ بالارض، اللہ نے اس بندے نو اس حالت دے اندر زمین وچ دسا دیتا ہے، فهو یتجلجل فیہا الی یوم القیامہ، او بندہ قیامت تک اسی طرح زمین دے اندر ترستا ہی جائے گا۔ میں والا بندہ، خود پسندی والا بندہ، تکبر والا بندہ، اور جڑے اپنی سلواراں گٹیاں تو تھلے رکھتے ہیں نا، اپنی پینٹاں گٹیاں تو تھلے رکھتے ہیں، ایک تکبر کرتے ہیں، اے رب دی چادر نو ہاتھ پاندے نے، رب دا واسطہ جے ڈر جاؤ، رب دے عذاب کو ڈر جاؤ، رب دے سامنے تکبر کرتے ہو، کی پتا کہ اللہ اسے وقت ہی زمین میں تسا دے گی۔ تسی سمجھتے ہو کہ ساڈا اپنا رواج ہے، ساڈیاں اپنی مرضیاں نے، کپڑے پانے ہیں تکبر کر کے، شلواراں گٹیاں تو تھلے، پینٹاں گٹیاں تو تھلے، چادراں گٹیاں تو تھلے، یہ خود پسندی دی علامت ہے، تکبر دی علامت ہے۔ اور حدیث دا واقعہ میں پیش کر دیتا ہے، اگر اللہ اس بندے نو تسا سکتے ہیں تے اج بھی جڑا اپنی چادر شلوار پینٹ گٹیاں تو تھلے رکھدا ہے، رب انہوں اج بھی زمین تے تسا سکتے۔ ڈر جاؤ، رب دی پکڑ کو ڈر جاؤ۔ یہ میں رکھ کے قربانی کرنے ہیں، بولو شلوار گٹیاں تو تھلے رکھنا میں ہے وے کہ نہیں؟ بولو، چادر گٹیاں تو تھلے، پینٹ گٹیاں تو تھلے، انا میں خود پسندی، اور رب دی شریک رب دے سامنے بن کے قربانی کر دے، رب قربانی کیویں قبول کرے گا؟ آؤ اگلی بات، جیڑا آکڑ کے چلتا ہے، شلوار گٹیا تو تھلے، پینٹ گٹیا تو تھلے، چادر گٹیا تو تھلے،
اس بندے دا حال کی ہوئے گا؟ جگہ دے پیر علیہ السلام نے فرمایا من تعظم فی نفسی او اختال فی مشیتی لقی اللہ وہو علیہ غضبان۔ جیڑا بندہ تکبر نال چلدا ہے، آکڑ نال چلدا ہے، خود پسندی دے نال چلدا ہے، آقا فرماتے نے او بندہ قیامت والے دن رب دے نال اس حالت دے اندر ملاقات کرے گا کہ اللہ ذوالجلال اس بندے تے ناراض ہون گے۔ جنہیں میں رکھی ہے رب دے تے ناراض نے۔ آؤ تواڈے وچوں کوئی کہہ سکدا ہے، سوال کر سکدا ہے اے جی انا تکبر دی سمجھ آ گئی ہے، یہ چادر پینٹ شلوار یہ بارے تے حدیث وچ نہیں آیا۔ میرے بھائی میرے برادر آزرا حدیث بھی سن لے۔ آقا فرماتے نے من جر ثوبہ خیلا، من جر ثوبہ خیلا لم ينظر اللہ الیہ یوم القیامہ۔ آقا فرماتے ہیں جس بندے نے تکبر دے نال اپنا کپڑا گٹیاں تو تھلے رکھیا، اللہ ذوالجلال اس بندے وال قیامت والے دن ویکھن گے بھی نہیں۔ میں آپ اپنی بخاندہ ہے تے حدیث پاک دے الفاظ نے آقا فرماتے نے ثلاثۃ لا يكلم الله يوم القيامة ولا ينظر إليهم ولا يزكيهم ولا لهم عذاب أليم۔ آقا فرماتے ہیں تین بندے ہون گے قیامت والے دن اللہ انہاں ول نہیں دیکھے گا۔ اللہ انہاں تین بندیاں نو اللہ گناہاں تو پاک نہیں کرن گے۔ اللہ نے انہاں تین بندیاں دے واسطے دردناک عذاب تیار کر کے رکھے ہے۔ اور آؤ نا تین بندے کہڑے نے؟ آقا فرماتے نے المسبل ازارہ والمنان، المسبل ازارہ جڑا بندہ اپنی چادر سلوار پینٹ گٹیاں تو تھلے رکھدا ہے، والمنان احسان جتان والا، صلات بالحرب الکاذب اپنے سودے نو سلام نو جھوٹیاں قسماں اٹھا کے بیچن والا۔ اور آنا آخری حدیث بھی نوٹ کر لے، جگہ دے پیر علیہ السلام نے فرمایا ہے، جگہ دے پیر فرماتے ہیں بینما رجل یمشی فی خلۃ تعجب نفسہ مرجل جمته اذا خسف اللہ بہ فہو یتجلجل الی یوم القیامہ۔ ایک بندہ اپنے لمے لمے بالاں نو کنگھی کردیا ہویا خوبصورت لباس وچ چل رہا سی، خود پسندی دے اندر مبتلا سی۔ اسے دوران ہی اچانک اللہ نے اس بندے نو زمین وچ دسا دیتا ہے۔ عطا فرماتے نے قیامت تک وہ بندہ زمین دے اندر دسدا ہی جائے گا، دسدا ہی جائے گا۔ اور آنا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے انا دیاں وضاحتاں کر دتیاں، اور میں ابتدا دے اندر دسیا سی اس کائنات دے اندر جڑا سب تو پہلا گناہ ہویا وہ بھی میں والا، سب تو پہلا گناہ بھی میں والا، انا والا، تکبر والا۔ تسی آخنا کتنے لکھے ہے؟ آپ قرآن کھول لیں، اللہ فرماتے ہیں وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَىٰ وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ پہلا
گناہ کائنات دے اندر میں والا ہویا ہے. اللہ ذوالجلال نے آدم علیہ السلام نو بنا کے فرشتیاں نو آکھیا میرے او فرشتےو سجدہ کرو میرے آدم نو. سارے فرشتیاں نے سجدہ کر لیا الا ابلیس نے انکار کیتا ہے. ابا انکار کر دیتا ہے. واستکبر تکبر کر دیتا ہے. تے اللہ ذوالجلال دی قسم اے تکبر کیوں کیتا ہے اللہ نے اپنے قرآن دے اندر بیان کر دیتا ہے. اے ابلیس آندا انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین. تکبر کیوں کیتا ہے؟ انا خیر منہ میں دے نالوں چنگا. ابلیس آندا میں آدم نالوں چنگا. تے جدوں ابلیس وچ میں آئی پہلا گناہ جڑا کائنات دے اندر ہویا میں والا. اج ہر بندہ ہی میں نال بھریا ہے. کدی انجام سوچ لو نوشتہ دیوار پڑھ لو. اے میں والا گناہ جڑا ہے جہنم دے اندر لے کے جائے گا. اور آؤ اس آخری حدیث بھی نوٹ کر لو. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایسے میں دے بارے کی اعلان کر دیتا ہے. میرے آقا علیہ السلام نے مینو تانوں واضح طور تے اس بات کو ادا کر دیتا ہے. یہ جڑے بندے دے اندر میں آ جاندی ہے یہ جڑا بندہ تکبر دے اندر آ جاندا ہے او دے نال کی ہوئے گا انجام آخری سن لو. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترمذی دی روایت ہے آ جڑے میں والے نے نا اپنی میں نو قربانی کرن تو پہلے اپنی میں دے گلے تے چھری چلا دیو پھر قربانی ہوئے گی. آقا فرماتے نے یحشر المتکبرون یوم القیامہ امثال الذر فی صور الرجال یغشاهم الذل من كل مكان فيساقون إلى سجن في جهنم يسمى بولس تغدوهم نار الأنيار يسقون من عصارة أهل النار طينة الخبال. میرے آقا فرماتے ہیں جڑے بندیاں دے اندر میں نے اور جڑے تکبر کرتے ہیں میں اے کر دیاں گا میں او کر دیاں گا میں اے کرن والا میں او کرن والا. آقا فرماتے ہیں جڑے بندے دے اندر میں آ جاندی ہے یحشر المتکبرون یوم القیامہ انہاں میں والیاں نو تکبر کرن والیاں نو اللہ ذوالجلال قیامت دے دن اس حالت دے اندر اٹھائے گا امثال الذر فی صور الرجل ہوں گے تے بندیاں دی شکل دے اندر بندیاں دی شکل دے اندر ہوں گے انسان دی شکل دے اندر ہوں گے پر انہاں دا قد کنا ہوئے گا. آقا فرماتے ہیں چیونٹیاں جنہ انہاں دا قد ہوئے گا کیڑیاں دے برابر انہاں دا قد ہوئے گا. اور میں کرن والیا میں دی رٹ دان والیا میں دے نال زندگی گزارن والیا. آقا فرماتے نے جڑا میں رکھدا ہے تکبر رکھدا ہے انہاں نو قیامت دے دن اللہ انسانی شکل دے اندر لے آن گے. انہاں دے قد جڑے نے کیڑیاں دے قد دے برابر ہون گے. تے میرے آقا علیہ السلام فرماتے نے فیساقون الی سجن فی جہنم پھر اللہ ذوالجلال انہاں نو جہنم دے اندر سٹ دے گا. جہنم دے اندر جڑی جیل بنی ہے جہنم دی ہے او دے اندر بھی قید خانے بنے نے. جہنم دے اندر جڑا قید خانے بنے نے انہاں قید خانے دے اندر ایک قید خانہ او دا نام بھولس ہے. آقا فرماندے نے اس بھولس والے قید خانے دے اندر انہاں میں والیاں نوں سٹ دتا جائے گا. تغلو نار الانیار انہاں دے
ایسی ایسی سخت اگ غالب آ جائے گی، اور اگ ایسی ہوئے گی جڑی اگ نو بھی ساڑ کے سٹ دے گی. اور میرے آقا فرماتے ہیں یسقون من اسارت اہل النار تیعۃ الخبال. آقا فرماتے ہیں او انہاں دے اوتے اگ کیویں دی آئے گی؟ انہاں جہنمیاں دے جسم دے وچوں، اور انہاں جہنمیاں دے جسم دے وچوں جڑا گندا خون نکلے گا، جڑی گندی پیپ نکلے گی، انہاں میں والیاں نوں، انہاں تکبر کرن والیاں نوں او گندا خون اور گندی پیپ جڑی ہے پین واسطے دے دی جائے گی. حضرات دعا کرو اللہ سانو محفوظ فرما دے. اج ویلا قربانی تو پہلے اپنی میں دے گلے کٹ دیو. جنہاں دے اندر میں ہے دسن دی ضرورت کوئی نہیں، ہر بندے نو پتہ ہے میں کدے کدے اندر موجود ہے. اپنی میں دا گلا پہلے کٹو، پھر قربانی واسطے جڑا جانور لیا وہ گلے تے چھری چلایا جے، پھر قربانی قبول ہوئے گی. اگر میں ہوئے گی، میں دا گلا نہیں کٹیا ہوئے گا تو آدھا قربانی کرنا کسے کم نہیں آئے گا. اور قیامت دے دن اللہ ذوالجلال جہنم دے اندر اور جہنم دے گولس نامی قید خانے دے اندر انہاں میں والیاں سٹ دیں گے. جہنمیاں دے گندے خون اور پیپ انہاں پین واسطے دیتا جائے گا. اللہ سانو محفوظ فرمائے، عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.